اچھا جی، گل بڑے مزے دی آ، ذرا سن کے۔ اس ویڈیو دے وچ سبق وی آ تے ویڈیو فنی وی آ۔ اک نا عدالت دے وچ نا اک عجیب کیس آ گیا۔ اک دیہاتی نے نا توپ دا لائسنس لئی اپلائی کرتا۔ توپ نہیں ہوندی، توپ دے لائسنس لئی اپلائی کرتا تے درخواست دے دتی تے پنڈ دی بڑی عوام اوتھے جمع بئی اج ایہدے حق چ کی فیصلہ ہوندا وا، جج ایہنوں کی کہندا نا۔ بڑی اوتھے بھیڑ اکٹھی ہوئی ویکھن لئی۔ تے جج صاحب آن کے بیٹھے تے اوہناں نے آن کے ویکھیا کہ بندے نے توپ دا لائسنس اپلائی کیتا وا۔ تے جج صاحب نے نا اوہنوں نا پچھیا، اوہنے کہیا بئی، اس دیہاتی نوں پچھیا بئی توں اپنے ہوش و حواس دے نال توپ دا لائسنس اپلائی کیتا، ایہدی درخواست دتی؟ اوہنے کہیا، دیہاتی نے کہیا، جی جج صاحب، میں اپنے ہوش و حواس نال دتی آ۔ تے جج صاحب نے پچھیا، اوہنے کہیا بئی تینوں کیوں چاہیدا توپ دا لائسنس؟ توں توپ کی کرنی، ایسی کیہڑی تینوں ضرورت پے گئی آ؟ تے اوہ دیہاتی نا بڑے سکون دے نال بولیا، اوہنے کہیا، جج صاحب، کچھ دیر پہلاں دی گل آ کہ مینوں نا 1 لکھ روپئیے دی ضرورت پے گئی تے میں نا اپنے جیہڑا پنڈ چ ساڈے چ بینک ہیگا نا، اوتھے جا کے تے لکھ روپیہ نا بے روزگار لون اپلائی کر دتا۔ جدوں میں اپلائی کیتا، اوہناں نے جانچ پڑتال کیتی، کچھ دناں توں بعد اوہناں نے نا مینوں 10,000 روپیہ دے دتا۔ میں اوہناں دے منہ ول ویکھاں بئی میں اپلائی ایتھے لکھ روپیہ کیتا، مینوں ملن 10,000 روپیہ دیا۔ چلو خیر، میں لے کے واپس آ گیا۔ کچھ دن گزرے نا تے میری بھین دی شادی سیگی تے مینوں شادی لئی نا 100 کلو شکر چاہیدی سیگی۔ تے میں گیا بینک چ، میں جا کے درخواست دتی کہ مینوں 100 کلو شکر دی ضرورت آ۔ خیر، اوہناں نے دو چونہہ دناں دے وچ نا مینوں فیر 10 کلو شکر دے دتی۔ میں کہیا، ایہہ عجیب معاملہ بئی، میں 100 کلو شکر دا کہیا، ایہناں نے مینوں 10 کلو دے دتی آ۔ چلو خیر، میں واپس آ گیا۔ تے آہ ہن چند دن پہلاں دی گل آ، ساڈے علاقے دے وچ نا سیلاب آیا، بارشاں بڑیاں ہوئیاں، جیہدے نال ساڈی ساری نا فصل ڈب گئی، مر گئی، بڑا زیادہ نقصان ہویا۔ تے میں جا کے اپنے پٹواری دے کول رویا پٹیا کہ یار، ساڈا بڑا نقصان ہو رہیا تے اسیں بھکھ نال مر رہے ہاں تے ساڈا کجھ سوچو۔ تے پٹواری نے میرا 50,000 دا نا لون منظور کر دتا۔ اوہنے کہیا بئی آہ ورقہ لے جا تے جا کے بینک چوں 50,000 روپیہ لے لویں۔ میں کہیا چلو ٹھیک آ۔ جدوں میں آیا واپسی، آن کے میں بینک چوں اوہ کاغذ دتے، ڈاکومنٹ دتے تے میں اوہناں کول پیسے منگے، اوہناں نے 5000 روپیہ میرے ہتھ چ دے دتا۔ تے میں اوہناں دے منہ ول ویکھاں، میں کہیا ایہہ عجیب معاملہ۔ ہن اوہنے کہیا بئی سانوں نا باندر بہت تنگ کردے آ بادشاہ صاحب، اپنا جج صاحب، ساڈے علاقے چ باندر بڑے آ تے اوہ بڑا تنگ کردے آ تے سانوں رات نوں سون نہیں دیندے، برتن چک کے لے جاندے آ۔ تے مینوں اوہدے واسطے نا اک پستول چاہیدا سیگا۔ تے میں سوچیا بئی میں ایتھے لکھ دی درخواست دینا تے ملدا 10,000 آ، تے میں توپ دی درخواست دینا تاں جا کے ہی میرا پستول منظور ہونا وا۔ ساڈا نظام جو ایداں دا۔ تے میں سوچیا جج صاحب، توپ دا میں لائسنس لئی اپلائی کردا واں، اوہ نہ ہووے میں ایتھے پستول دا اپلائی کراں لائسنس تے میرے ہتھ چ غلیل دے دین۔ تے میں جج صاحب ڈردیاں ہی توپ دا لائسنس اپلائی کیتا، چلو مینوں پستول تاں دین ہی گئے۔ ایداں دا تے ساڈا نظام آ، بندہ دسو کدھر جاوے بھائی۔